جب نبی کریم صلی اللہ علیہ وسلم معراج کے موقع پر اللہ سے ملاقات کے لیے گئے، اللہ نے ان کے لیے کیا کیا انتظام کیا، آئیے اس کی یاد میں ایک نعت پڑھتے ہیں۔ فرشتو عرش تے فرش سجاؤ، فرشتو عرش تے فرش سجاؤ، میرا یار مدنیاں دا پے، میرا یار مدنیاں دا پے، فرشتو عرش تے فرش سجاؤ، میرا یار مدنیاں دا پے، فرشتو خوشیاں مناؤ، میرا یار مدنیاں دا پے، کعبے تو مسجد اقصی، براق تے سوار ہوئے نبی، کعبے تو مسجد اقصی، براق تے سوار ہوئے نبی، فرشتے قطاریں بنا کر جھنڈیاں لہرا رہے تھے، فرشتے قطاریں بنا کر جھنڈیاں لہرا رہے تھے، یہ نغمے گا رہے تھے اللہ دا نبی مدنی عرش تے جاندا پے، یہ نغمے گا رہے تھے اللہ دا نبی مدنی عرش تے جاندا پے، فرشتو عرش تے فرش سجاؤ، میرا یار مدنیاں دا پے، ستارے جھوم اٹھے چاند مسکرائے، ستارے جھوم اٹھے چاند مسکرائے، زمین اور آسمان یہ سب نظارے دیکھ رہے تھے، زمین اور آسمان یہ سب نظارے دیکھ رہے تھے، جب نبی مسجد اقصی پہنچا سب انبیاء نے سلام کیا، جب نبی مسجد اقصی پہنچا سب انبیاء نے سلام کیا، زمین سے آسمان تک مرحبا یا رسول اللہ دے نعرے گونج اٹھے، زمین تے آسمان تک مرحبا یا رسول اللہ دے نعرے گونج اٹھے، فرشتو عرش تے فرش سجاؤ، میرا یار مدنیاں دا پے، فرشتو عرش تے فرش سجاؤ، میرا یار مدنیاں دا پے، جب مصطفیٰ آسمان پر گئے، جب مصطفیٰ آسمان پر گئے، ہر آسمان دے دروازے مصطفیٰ دے ناتے کھل گئے، ہر آسمان دے دروازے مصطفیٰ دے ناتے کھل گئے، نبی جب عرش تے گئے فلک دے رنگ بدل گئے، ساتواں آسمان سدرا سایہ نور دا دریا ہے، ساتواں آسمان سدرا پر جب جبریل گئے، جبریل کہنے لگے آقا میری منزل یہیں آخری ہے،
ساتواں آسمان پہ سدرۃ المنتہا جبریل وہاں گئے، جبریل کہنے لگے آقا میری یہ منزل آخری ہے، آگے میں نہیں چل سکتا، آگے تم خود جاؤ رب دا بلاوا آ گیا ہے، آگے تم خود جاؤ رب دا بلاوا آ گیا ہے، آگے خود گئے مصطفیٰ رب سے ملاقات ہوئی، آگے خود گئے مصطفیٰ رب سے ملاقات ہوئی، 5 نمازوں کا تحفہ ملا وہاں، 5 نمازوں کا تحفہ ملا وہاں، فرشتو عرش تے فرش سجاؤ میرا یار مدنی آدھا پہ، فرشتو عرش تے فرش سجاؤ میرا یار مدنی آدھا پہ۔